سجاول میں پیٹے الف جے مرکزی سرت مطالبن جی منتا لائے استادن طرفاں مطالبن جی منتا لائے مامو لاڈو چوک کھا ریلی کڈھی پبلک پارک تے احتجاجی مظاہرو کیو ویو مظاہرین کے خطاب کندے پیٹے الف ضلع سجاول جے صدر موسالی غاری قربان ملا عمر میمنے بین چیو تے استادن جو انکریمنٹو ناہن لگائیں ویو بایو میٹرک سسٹم کے درست کرے ضلع سطح تے آئن سمیت بیا مطالبہ تسلیم کیا ون 10 جولائی تے سی ایم آر ہاؤس آڈو دھرنو ہنداسی۔